آہندا اے، ایہہ جو ساہ دی کھیڈ اے، کدوں تک رہوے؟ ہو سکدا اے جھٹ تک ہر جاوے۔ تے قیصر، ایمان دے نال دسیں، کوئی سواد وی ہے کہ کوئی نہیں؟ جناب دی بڑی مہربانی، بہت شکریہ۔ میں کہنا، جے دل کرے تے ہتھ کھول چھڈیا جے، نہ کہ تے میں نہیں لوڑ کھین۔ اللہ تہانوں سلامت رکھے۔ ہتھ کھلے کر۔ بڑی مہربانی، بہت شکریہ جی، بہت شکریہ۔ جناب محترم ذیشان وڑائچ صاحب کسوکی توں، انہاں دی فرمائش پوری کر جاواں کہ ایہہ جو ساہ دی کھیڈ اے کدوں تک رہوے، ہو سکدا اے جھٹ تک ہر جاوے۔ ایہہ بت کفن دے وچ ملبوس ہووے تے روح دور دا پینڈا کر جاوے۔ میری منت نہ ٹھکراویا جے، جدوں نبض نمانی ٹھر جاوے۔ میرا اکو اک لگدا دنیا تے، اوہنوں نہ دسیو متے مر جاوے۔ میرا اکو اک لگدا اے دنیا تے، اوہنوں نہ دسیو متے مر جاوے۔ تے بے لوث غلام آں سجناں دا، بھاویں کوئی ہمدرد ہمراز وی نہیں۔ جناب بابا جی دا اسم مبارک لمبردار صاحب دا؟ چوہدری محمد اشرف۔ چوہدری محمد اشرف صاحب جناب محترم لالے چک توں۔ جناب لالے چک دے وچ، لالے چک چ لالا جی دے نام توں مشہور جی، کیا بات۔ اک نکی جیہی تاڑی میرے لالا جی واسطے جی، کیا بات۔ سدا سلامت رہو جی۔ بابا جی تہاڈی عظمت نوں سلام اے۔ گل ایسے طرح کہ بے لوث غلام آں سجناں دا، بھاویں کوئی ہمدرد ہمراز وی نہیں۔ جیہڑا اوکھے ویلے ساتھ دیوے، مینوں کسے تے مان تے ناز وی نہیں۔ تے مینوں ملک نے لٹیا اے دل لا کے، میں ایڈا تیز طراز وی نہیں۔ بندے چن توں اگاں ٹر گئے نیں، میں اجے زمانہ ساز وی نہیں۔ بندے چن توں اگاں ٹر گئے نیں، میں اجے زمانہ ساز وی نہیں۔ تے گل ایسے طرح اے کہ بد نسلے سجن خدا دی قسمے کدی توڑ نبھا نہیں سکدے۔ ساری زندگی کیتیاں نیکیاں دا مل بالکل پا نہیں سکدے۔ سر جی، چول بندے تے جنیاں مرضی نیکیاں کر جاؤ، کوئی اک نکی جیہی خطا ہو جائے نا، اس بندے ساریاں پچھے پا کے نا، ساریاں نیکیاں بھل بھلا کے آہندے نیں توں بندہ کوئی نہیں، کوئی ورلا ورلا یاد رکھدا۔ اجے وی بندے دنیا توں بندے دے پتر مک نہیں گئے۔ تے بد نسلے، بابا جی توجہ اے، بد نسلے سجن خدا دی قسمے کدی توڑ نبھا نہیں سکدے۔ ساری زندگی کیتیاں نیکیاں دا مل بالکل پا نہیں سکدے۔ تے بھاویں سر تے چاڑھ بٹھائی رکھیے، کر قطعاً وفا نہیں سکدے۔ سچ گمن یار سیانے آہندے نیں، کتے کھیر پچا نہیں سکدے۔ واہ صاحب، کیا بات ہے جی، کیا بات ہے۔ سچ گمن یار سیانے آہندے نیں، کتے کھیر پچا نہیں سکدے۔ او صاحب نوں محفل دے وچ لے کے آؤ، باہر کیوں گئے؟ ادھر وچ آؤ، میرے کول آؤ، میں تہانوں دور نہیں برداشت کر سکدا۔ تے گل ایسے طرح وے کہ بھکھے، نہیں، نہیں، بیٹھو، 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 تشریف رکھو، تہاڈے نال میری محفل دی رونق جی۔ صاحب، گل اس طرح کہ بھکھے رج وی جاون تے، جٹ جی، بڑا شعر ہے جی، میں اپنے نوں تے آہنا بڑا شعر، جے تسی سن کے داد دیو گے تے مینوں سمجھ آ جائے گی، تہانوں سمجھ آ گئی ہے۔ اور میں فرمائش پوری کردا جاواں، گجرات دی سرزمین توں گورالی گورالا پنڈ ہے، وزیر آباد والی سائیڈ توں اندر انٹر ہوئی ہے نا گجرات چ۔ اور جناب محترم ثاقب ارشاد صاحب، انہاں دی فرمائش یونان توں۔ اور جناب محترم وسیم گمن صاحب یونان توں، انہاں دی فرمائش۔ جناب محترم عثمان وڑائچ شادی والیا، اوہدی فرمائش ہے۔ اور ایہدے نال ہی جناب محترم، مینوں بڑی ساری فرمائش جمع سی اور میں انہاں دا حکم پورا کردا جاواں۔ جناب محترم عبداللہ صاحب دی فرمائش ہے مینوں بوسنیا توں، انہاں دی فرمائش میں پوری کردا جاواں کہ بھکھے رج وی جاون تے بھکھے ہی رہندے نیں، گل بات بدل نہیں جاندی۔ نویں کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نہیں جاندی۔ تے بیلی ٹھگیاں کرن تے دکھ لگدا ہے، اے کائنات بدل نہیں جاندی۔ پٹا سونے دا کتے دے گل پائیے، اوہدی ذات بدل نہیں جاندی۔ پٹا سونے دا کتے دے گل پائیے، اوہدی ذات بدل نہیں جاندی۔ بد نسلے سجن خدا دی قسمے، کدی توڑ نبھا نہیں سکدے۔ اے اس شعر دے نال ریلیٹڈ۔ کوئی بندہ آکھے بھئی میں تیرے توں دور ہاں۔ تے ناصر توجہ ہے، تیرے واسطے بڑا میں قیمتی خود لکھ کے شعر لے کے آیا، توجہ فرما۔ کوئی بندہ آکھے یار کنارہ کرے نا، تے اوہدے واسطے شعر ہے۔ جیہڑا کنارہ کردا ہووے نا، اوہدے توں کنارہ کر جانا چاہیدا۔ سر جی، بندہ ٹھیک رہندا، بہتر رہندا۔ مسلسل غم اٹھانے سے یہی بہتر ہے، محسن کو کنارہ کرنے والوں سے کنارہ کر لیا جائے۔ اوہ بندہ کوئی کنارہ کرنا چاہندا سی نا، تے چوہدری ناصر اوہنوں آہندا، چنگا کیتا ای جیہڑا چھڈ چھڈیا ای، میں وی ذہن توں سٹ کے سوندا۔ توں بڑا اپنے نوں پھلیا پھرنا کہ میں تیرے نال۔ اوہنے آکھیا، چنگا کیتا ای جیہڑا چھڈ چھڈیا ای، میں وی ذہن توں سٹ کے سوندا واں، نالے ناں تیرا دل دی تختی توں اللہ جاندا کٹ کے سوندا واں۔ تے رب دور رکھے ہن تیرے توں، ایہو لفظ میں رٹ کے سوندا واں۔ او مساں جان چھٹی اے بد نسلیاں توں، ہن قسم اے ڈٹ کے سوندا واں۔ شریف فیصل، توجہ اے؟ او مساں جان چھٹی اے بد نسلیاں توں، ہن قسم اے ڈٹ کے سوندا واں۔ اج کل پتہ نیندر اونج وی بڑی آندی اے، خاص کر جدوں منجیاں دے کم دے دن ہون، اونج وی بندے نوں نیندراں پئیاں ہوندیاں۔ تے گل انج اے، کوئی بندہ آہندا، یار گل سنا، میرے سجناں دے شہر ولوں آیا، تے کوئی ادھر دی کوئی گل بات سنا، میرا کوئی سجن وی کدی ٹکریا ای؟ اوہ آہندا، یار مینوں کوئی بندہ جیندا توں حوالہ پیا دینا نا، مینوں ٹکریا تے نہیں، اونج اک بندہ ویکھیا اے۔ اوہ آہندا، کنج دا بندہ ویکھیا، ذرا فوراً گل سنائیں نا۔ آہندا، کل شہر تیرے اک شخص ملیا اے، جیہڑا من تقدیراں روندا ہا۔ تقدیراں۔ واہ تقدیراں لکھن والیا۔ تیرے توں وارے وارے جاواں، کدے کھاتے کی پا چھڑیا اے۔ آہندا، اوہنوں آہندا، تیرے میں شہر نوں آیا۔ آہندا، کل شہر تیرے اک شخص ملیا اے، جٹا۔ کل شہر تیرے اک شخص ملیا اے، جیہڑا من تقدیراں روندا ہا۔ کدی بہہ جاندا اوہ خاک اتے، وت مار لکیراں روندا ہا۔ تے کدی کڈھ لیندا اوہ جیب وچوں، چوہدری قیصر توجہ، کدی کڈھ لیندا اوہ جیب وچوں، چم چم تصویراں روندا ہا۔ ہے سی ہتھ وچ خط کسے سنگ دل دا، پڑھ پڑھ تحریراں روندا ہا۔ ہے سی ہتھ وچ خط کسے سنگ دل دا، پڑھ پڑھ تحریراں روندا ہا۔ تے اوہ آہندا، یار تیرے شہر گیا واں تے اک میں عجب منظر ویکھیا۔ اوہ آہندا، کی ویکھیا؟ مینوں ذرا فٹافٹ سنائیں نا۔ آہندا، میں ویکھیا روپ اک منگتے دا، یارا عجب انداز اپنائی رکھدا اے۔ سب توجہ اے، بڑے غصے نال ویہندے ہو، کی گل؟ میں ویکھیا، سر جی، جناب دیاں جوڑیاں نوں ہتھ لا کے، میں ویکھیا روپ اک منگتے دا، یارا عجب انداز اپنائی رکھدا اے۔ سارے شہر چوں گھمن خیر نہیں منگدا، اک شخص دا در کھڑکائی رکھدا اے۔ اوہ بندہ کامیاب رہندا جیہڑا کسے اک دا ہو کے رہندا۔ آہ تھاں تھاں کھیہ کھان والا نا، ککھ وی نہیں اوہ پا سکدا۔ بھاویں کسے چنگے دے لڑ لگ جائیے، بھاویں دنیاوی ہووے معاملہ، دینی ہووے، کسے دا اک ہو کے رہنا بڑی بات اے۔ اوہ آہندا، میں ویکھیا روپ اک منگتے دا، یارا عجب انداز اپنائی رکھدا اے۔ سارے شہر چ گھمن خیر نہیں منگدا، اک شخص دا در کھڑکائی رکھدا اے۔ تے جداں کھلدے نیں تاک حویلی دے، اکھاں ادب دے نال جھکائی رکھدا اے۔ کجھ منگن تاں گھمن دور دی گل، کاسا کنڈ دے مگر لکائی رکھدا اے۔ کاسا منگدا صرف ویکھن۔ کجھ منگن تاں گھمن دور دی گل، کاسا کنڈ دے مگر لکائی رکھدا اے جناب۔